کردے نے رب دی رضا تے راضی رہندے نے۔ میرے ابیراؤ اس آیت دے اندر اللہ نے میرے پیغمبر دے صحابہ دا ذکر فرمایا۔ لوگو توجہ کرنا، میرے آقا علیہ السلام دا غلام نکلے آوے حضرت ابو بکر فرماندے نے فرمایا بلال نے تیرا نام بلال کہن لگے ہاں غلام امیہ بن خلف دا نام مکے دا کافر سردار میں او دا غلام۔ فرمایا آمین نام دے لال آمین نام دے در یتیم نو بھوک تے پیاس لگی ہوئی نا تھوڑا جہا دودھ مل جاوے۔ حضرت بلال کلمہ نہیں پڑھیا اے مسلمانوں فرماندے نے جڑا میرا مالک ہے نا امیہ میں او دیاں بکریاں چرانا وا مینوں بکریاں چرام دی اجازت دودھ ویچن دی اجازت کوئی نہیں، میں اپنے مالک دے خلاف نہیں چل سکدا۔ ابو بکر فرماندے نے میرے مصطفیٰ علیہ السلام بھی آ جاندے نے، میرے آقا فرماندے نے ابو بکر کی گل فرمایا سونے اے آمدہ کہ مینوں چرام دی اجازت بکریاں دا دودھ ویچن دی اجازت کوئی نہیں تے میرے مصطفیٰ نے آکھیا اے وضحا دے مکھرے والے نبی دیاں اے گلاں نکلیاں نے تے بلال دے دل دے اندر لگیاں نے۔ میرے ابیرا میرے مصطفیٰ اپنی مرضی نال نہیں جے بول دے کائنات دے رب دی مرضی نال بول دے نے اے جدے لباں اتے رب بول دائے او سونا رحمتہ موتی رول دائے او جدا بولنا رب دا قرآن آیا کائنات دا بن کے امام آیا۔ میرے ابیرا کا فرمان دینے اے بلال حبشی تیرا نام ہے او بکری دینا جڑی لچار دودھ نہیں دے سکتی۔ حضرت بلال فرمان دینے ایک بکری ہے وے او دودھ نہیں دین دی لاگر لچار میرے نبی علیہ السلام نے اس بکری دے انج اوپر ہاتھ پھیریا آقا فرمان دینے بسم اللہ الرحمن الرحیم او جڑی دودھ نہیں دے سکتی فرمایا میرے نبی نے انج اللہ دا نام لے آوے تے بکری دے تھنا دے اندر دودھ چل رہے آوے۔ میرے ابیراوے مسلمانوں جیڑے بھی کام دا آغاز کرنا میں پہلا بسم اللہ پڑھیا کر، اللہ دے نام تو شروع کریا کر، کھانا کھاویں تے بسم اللہ پڑھ کے کھایا کر، جدوں دکان کھولیں تے بسم اللہ پڑھ کے کھولیا کر، اور جدوں نکل جاویں کروں بسم اللہ پڑھ کے نکلیا کر، جدوں تو ہر کام دے اندر بسم اللہ پڑھے گا اللہ دا نام لویں گا کدے بھی تیرا کام جلدی ہوئے گا، کدی بھی تیرا کام رستے اندر نہیں روے گا، ہر کام اندر اللہ دا نام لیا کر، ہر کام اندر بسم اللہ پڑھیا کر۔ انج میرے آقا نے ہاتھ پھیرے آوے تے ادھروں بکری دے تھنا دے اندر دودھ آیا وے تے بلال دے دل اندر ایمان آ رہے آوے، انہیں معجزہ ویکھیا تے میرے مصطفیٰ نے دودھ چویا وے تے پہلے غلام بلال نو پھیلایا وے، پھر ابو بکر پیتا تے میرے نبی نے پیتا وے۔ اے سیرت ہووے تے انج دی ہووے، کردار ہووے تے میرے نبی جیسا ہووے۔ اے بلال نے جدوں اے معجزہ ویکھیا وے میرے آقا علیہ السلام نا چند صحابہ نو درس دیا کر دے تے بلال لوک کے میرے نبی نو ویکھیا کر دا۔ 3 دن گزرے نے تے بلال چل دا میرے مصطفیٰ دے کول آیا وے۔ اے نوجوانوں جنوں میرا رب چاہے ہدایت دے وے، ہدایت کسے نبی دے ہاتھ اندر نہیں رے، ہدایت کسے ولی دے ہاتھ اندر نہیں رے، ہدایت کسے بڑے تو بڑے عالم دین دے ہاتھ اندر نہیں رے، ہدایت میرے سونے رب دے ہاتھ دے اندر ہے۔ اللہ جنوں چاہے میرے ابیرا ہدایت عطا فرما دے وے۔ میرے ابیرا میرے نبی دے کول آئے نے آ کے آمدے نے سونے میں تہاڈا معجزہ
वेखिया वे उस तो बाद हुण मेरा दिल ही नहीं लगदा मेरे नबी ने कलमा पढ़ाया बिलाल नो अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु कलमा पढ़ के बिलाल मुसलमान हो जाते ने मुसलमान तो होन तो बाद न बिलाल निकले ने 360 बुत ने मक्के दे अंदर इन्हां दे अंदर जड़ा सब तो बड़ा बुत मेरे अबीरा ओदे सामने खड़े हो के ओदे ऊपर थूक फेंक के आंदे ने अल्लाहु अहद अल्लाह सब तो बड़ा अल्लाह एक ही है जड़े बुत ने एक कुछ नहीं कर सकते अबू जाल काफर ने वेखिया वे ए उमैया दा गुलाम साडे रब दे उत्ते पिया थुकदा वे जल्दी नाल आया ते उमैया नु बुलाया गया ते उमैया आके सामने खड़ा होया अबू जाल कहंदा इन्हें थुकिया बुत दे ऊपर उमैया कहंदा वे तो मेरा गुलाम एक ही हरकत की आखिया मैं गुलाम जरूर मैं नबी पाक दा कलमा पढ़ के मुसलमान हो गया वा अज तो बाद मेरा ऐलान ये होई है अज तो बाद मेरा पैगाम ये होई है कि मैं हुण सारी जिंदगी मरण तक ये होई कवांगा अल्लाहु अहद अल्लाह कल्ला वे नौजवानों ये तेरे दिल दी आवाज होनी चाहिए अल्लाहु अहद अल्लाह एक ही है अल्लाह तो इलावा कोई मुश्किल कुशा नहीं रे अल्लाह दी कसम मैं अपने जुमे नु 4 चन्न नहीं जलाना चाहता हाथ बन के मैं पैगाम देना वा नमाज अंदर कहना वे इय्याका नअबुदु व इय्याका नस्तईन अल्लाह मैं तेरी इबादत करना वा ते तेरे कोलों ही मदद मांगना वा ते नौजवाना नमाज पढ़ के जाके कमें या अली मदद या गोश पाक मदद ते फला लोगां दे कोलों सवाल करें ना मेरा वीर मैं अमन दा दाइया फिरका बरीयत नाल मेरा कोई ताल्लुक नहीं रे असी मुसलमान अल्लाह दी कसम जिस बंदे दे दिल अंदर अल्लाह पाक दी वहदानियत नहीं जे होंदी उस बंदे दी नमाज़ां दा कोई फायदा नहीं रे सजदा रब नूं भी करे सजदा दरबारां ते भी करे जिथे मिज़ार वेखे झुक जावे जिथे पीर वेखे झुक जावे ना रब ने दिल एक बनाया इहदे अंदर मुस्तफा नू वसाना में अल्लाह ने सार एक बनाया इन्हों सिर्फ रब दे सामने झुकाना में और जेड़ा बंदा दना हुंदा जे जेड़ा बंदा समझदार हुंदा जे वो कदे भी गैरुल्लाह दे सामने सार नहीं जे झुकांदा इहदे दिल दी एक ही गल है कि यार सार सिर्फ रब दे सामने झुकाना में ते ए जेड़ा उमैया गुलाम उमैया आया ते पता की आंदा मैं सुनिया तो मुसलमान हो गया मैं ते हजरत बिलाल फरमांदे ने रजी अल्लाह ताला अन्हो आंदे ने हाँ मैं कलमा पढ़ के मुसलमान हो गया वा मेरे अबीरा ते उमैया दी गल सुनिया ने कहंदा उमैया तेनो मुल ले आया मैं वेले नकमे नो अनाज खवाया मैं पढ़ ले आई कलमा तो पता ए पाया मैं हजरत बिलाल अगों आहो पुकारदा नाम मुहम्मद वाला काल जेठारदा मेरे अबीरा ते बिलाल कहंदे ने पूज पूज बुत सारी उमर लंघा लई रब तो बेगाने होके उमर गवा लई शुक्र रब दा दौलत वहदत दी पा लई पढ़ ले आए कलमा दिलों अहमद सरदार दा रजी अल्लाह ताला अन्हो नाम मुहम्मद वाला काल जेठार दा हजरत तवज्जो करना दरा ओ मैया ने पकड़े आवे ते बल दी रेत दे ऊपर हजरत बिलाल नु लटा दिता गया वे हजरत अबू बकर ने वेखिया मेरे अबीरा बिलाल जेड़ा वे बल दी रेत ते कह रहा अल्लाह
आहद। اے مسلمانوں جڑا بندہ دین اسلام دا پکا دائی ہوندا جے او دے تے ازمائشاں وی آیا کر دیاں نے، او دے تے تکلیفاں وی آیا کر دیاں نے۔ میرے ابیرا حضرت بلال اللہ احد دا نعرہ ابو بکر نے ویکھیا وے تے میرے نبی دے کول آ کے ابو بکر رو رہے نے، آکھیا سونیا او جڑا کالے رنگ دا حبشے دا غلام سی نا، او میاں نو پتہ چلیا او نو بڑا پیا مار داوے۔ اللہ دے نبی جی میرے کولوں او دا رونا ویکھیا نہیں جاندا، او تختہ دار تے ڈال دی ریت تے لیٹ کے کہہ رہے اللہ احد۔ میرے ابیرا توجہ کرنا درا، اے ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال، میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں، اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے۔ فرمایا ابو بکر میرے آقا فرماندے نے جا کے کمی کلمہ ذرا آستہ پڑھ لیا کر۔ حضرت بلال فرماندے نے سونے اگر کلمہ آستہ ہی پڑھنا سی تے اچھی آواز نال پڑھن دیاں عادتاں نہ پاندے۔ میرے ابیرا توجہ کرنا درا، حضرت بلال ظلم ہو رہے آوے، ازمائشاں پریشانیاں دے پہاڑ توڑ دیتے گئے نے۔ اور نوجوانوں بلال دا کسے زمین دا جھگڑا نہیں رے، کسے جائیداد دا جھگڑا نہیں رے، بلال دا ایک گل تو سارا زمانہ مخالف ہے۔ بلال کہندا وے ساری کائنات نو پالن والا رب کریم ہے، اے دنیا دا نظام چلان والا اللہ ہے، رزق دین والا اللہ وے، اولاداں دین والا اللہ وے، اے پوری دنیا دا مکھی دا پڑ بھی بنان والا اللہ ہے، اے رات نو دن دے اندر تبدیل کرن والا اللہ ہے، اے دن نو راتاں دے اندر تبدیل کرن والا اللہ وے، تیرے دل نو سانس عطا کرن والا اللہ، تیرے دل دیاں ترکناں نو چلان والا اللہ وے، پانیاں دے اندر مچھلیاں نو رزق دین والا اللہ وے، اے تتلیاں دے اتے پرنٹ بنان والا اللہ ہے، اے کوئل نو سونی آواز عطا کرن والا اللہ وے، ماں دے پیٹ اندر ساری زندگی رزق دین والا اللہ وے۔ میرے ابیرا توجہ میں محبت دی گل سناواں، اے بلال کس علاقے چوں آیا وے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے، کعبے اوپر اذان تک لے۔ حضرت بلال ساڈا ایمان تے چند پیسیاں دے اندر ڈول جاندا وے، اے بلال دا ایمان سنیا جے، حبشوں آئی شان تک لے، ڈولیا نہیں ایمان تک لے، کعبے اوپر اذان تک لے۔ آقا پوچھ دے جنت دے اندر، آقا پوچھ دے جنت دے اندر، اے چلدا کون اے ہور پیا، چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا، او چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا۔ کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے، کلمہ چھڑ دے بلال نو کین کافر، پتھر مار دے تلیاں چکل لا کے، میں کلمہ نہیں چھڑنا بلال کے آ، تسی ویکھ لو اپنا ٹل لا کے۔ رب نے رنگ بلال دا بنڈ چھڑیا اے، ہر سونی صورت تے دل لا
کے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے چلتا کون اے ہور پیا تور دائے او زمین اتے جنتم دے وچ شور پیا جنتم دے وچ شور پیا حضرت بلال سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت بلال نبی پاک علیہ السلام فرماندے نے میں آسمان تے گیا جنت دے اندر کسے دے چلن دی آواز آ رہی ہے نبی علیہ السلام فرماندے نے جبریل کون ہے جڑا جنت دے اندر پیا چلدا ہے نبی پاک علیہ السلام نو حضرت جبریل فرمان لگے سونیا کوئی نہیں پیا چلدا اے تہاڈا بانگا بلال ہے چلدا عرب دی زمین اتے وے پتہ نہیں کیڑے عمل کردا ہے اللہ نے او دی آواز جنت دے اندر پہنچا دی میرے پیغمبر واپس آئے نا تو نبی علیہ السلام نے بلایا حضرت بلال نو فرمایا بلال کیڑے عمل کرنا ہے حضرت بلال فرماندے اللہ دے رسول میری یہاں دو ایک عادت بڑی ہے میں اللہ نو راضی کرنے واسطے جدوں میں مسجد اندر آنا دو رکعتاں میں ضرور پڑھنا وضو کر کے ایک تے فرضی نماز ہے ایک ویسے ہی دو رکعتاں میں نفل پڑھنا وا نبی علیہ السلام نے فرمایا تیرے اس عمل دی وجہ تو چلنا زمین اتے ہے اللہ نے تیرے چلن دی آواز عرش بریر تے پہنچا دیتی ہے اے بلال حبشی سنے آپ دے درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا رب دا قرآن اعلان کر رہا وے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ اللہ